احساس لو زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ میرے بھائی آصف صاحب نے جوید صاحب سہیل صاحب اپنے والد محترم دی یاد وچ پروگرام رکھے ہیں۔ میں دعا کرنا اللہ انہاں دے والد دی آن والیاں منزلاں آسان فرمائے۔ اللہ جن نے اس کھارے پنڈ دے عزیز دنیا تو فوت ہو گئے قبراں نوں جنت دا باغ بنائے۔ حاجی طاہر صاحب دی والدہ مینوں بیٹا بنایا سی، اماں جی دنیا تو چلے گی، اللہ اماں نواب بی بی دی قبر نوں بھی جنت دا باغ بنائے۔ بھائیو اے مسجد بڑی سونی لگی مینوں، ایڈی اچھی چھت پائی ہے، اے اللہ جنہ چنگا مشورہ بھی دیتا ہے نا، جنہ خرچ کیتا ہے، جتنے عزیز دنیا تو چلے گئے اللہ قبروں جنت دا باغ بنا دا، اور جڑے زندہ نے اسی طرح اس مسجد نو ود چڑھ کے سونا بناؤن دی توفیق عطا فرما۔ اور اے جڑا سین ہے نا اینو انجی رکھیا جے، مسجداں دے سین نعمت ہوندے، کھلی جگہ ہوئے وچ باغ لگا ہوئے، گھاہ کڈا سونا لگا ہے، تھوڑی یہ کلیاں لاؤ، گلاب لاؤ، دن دا راجا رات دی رانی، پھول لاؤ تے مسجد اور خوبصورت ہو جائے۔ تے میں دعا کرنا اللہ اس مسجد نو جنہیں جگہ وقف کیتی اللہ نجات دا ذریعہ بنائے۔ دیکھو نا اے جنیاں مسجداں نے کھارے پنڈ دیاں، اینو سونا بناؤ گے اللہ تانوں سونا بنا دے۔ بندے نے مر جانا، اج مریا پلکے دوجے دن اونج اسنا ہے آ جڑی پلو تو سڑک آندی نا تہاڈے پنڈ اے انج جویں کتیاں رجائی پاڑی ہوندی ہے۔ اللہ اللہ اس ایم پی ایم این نو سمجھ دے تہاڈے پنڈ دی سڑک بن جائے۔ اونج میری عمر جڑی ہے نا گزرتی پئی ہے، پر مینوں لگدا تہاڈی زندگی 'چ نہیں بننی ہے۔ میں بڑی دفعہ آیا حیدروں بنی ہے۔ اللہ پاک جن آئے نے سب دا آنا قبول فرمائے۔ اپنے اپنے بوئے صاف رکھیاں کرو، گھر کروڑ روپیہ لایا ہوئے نا جے بوआ صاف نہیں نا تو کسے کام دا نہیں۔ اسی اپنیاں نالیاں صاف نہیں، پچ شاپر پے نے، بوئیاں کے گند پیا ہے۔ میں ادھروں آیا نا لنگیا نہیں جانتا، تو کھارے پنڈ دے اندر اینا تہاڈے کول مال آ، تھوڑا جا اپنے بوئے کے لایا کرو۔ بیگماں نوں اندر کہندے جے ٹاکی مارو صفائی کرو، تے باہر بوئے اگے بھی تھوڑا جا جھاڑو مروایا۔ پہلیاں مائیاں بڑیاں چنگیاں ہوندیاں سی، وہ پشتنا نا سویرے بندیاں دے اٹھن تو پہلوں گلی دا جھاڑو مار دیندیاں سی، محلے دے اٹھن تو پہلوں گلی دا جھاڑو وجا ہوندا سی۔ ہن بیبیاں بالاں دے پیمپر نہیں بدل سکدیاں، گلی دا جھاڑو مردے پہلوں جی دین گے۔ یہ سچی گل ہے۔ میں دعا کرنا اللہ اس پنڈ دے اندر صفائی رکھن دی توفیق عطا فرمائے۔ عرض کرنا چاہ رہے ہیں میری امام عالی مقام حسنین دینا نہ جاننا پیار کرنے والوں میرے رب کریم نے فرمایا اے ودوحا دے چرے والیا واللیل دیاں ظلماں والیا مازاد دے کاجل والیا عالم شاد سینے والیا سراج منید دے چرے والیا قدر منید دے مقام والیا حامد دے کنڑ والیا تاہا دی شان والیا مزمل دی کمنی والیا مدثر دی چادر دے سون والیا ہمارا میتا ادرا میتا ولیکن اللہ ارما دے دینے پاک والیا وما ینتق عن الحوادیاں پاک بنیاں والیا قد نرا تقلبا وجہ کا کسما دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا یہ کملی والیا سونیا محبوبہ ہرما جی رب جلہی رکم کیے مسلمان بھائیو حضرت امام عالی مقام حسنین دینانا جان ماننے والو عرض کرنا چاہ رہے ہمیں جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام اپنے گھر دے اندر بیٹھے نے اس میرے بھائی دا باپ دنیا تو گیا ہوئے میرا قدمہ پتر جمعی کا جوان ہوئے سب نصیبہ نہ مل دینے ماں پیتے پتران پالن دے بھوکے ماں پیتے پتران دیاں خوشیاں ویکھن دے بھوکے ہوندے نے ابراہیم نبی بیٹھے نے بابا جی دے گھر دے چار دروازے نے حضرت الانبیاء ابراہیم ایک دن پریشان نے سیدہ ہاجرہ کہندیاں وے کرما والیا اج پریشان بیٹھا ہے سیدہ سیرہ بھی بیٹھیاں نے کہندے نے چار بوئے نے خلیل لے تے ایک دروازے چویں ابو کہہ کے لنگن والا کوئی نہیں سنو میرے پترو ماں باپ نو کوٹھیاں بھی تیرے بغیر سونیاں نہیں لگدیاں کمرے بھی تیرے بغیر سونے نہیں لگ دے مکان بھی تیرے بغیر سونے نہیں لگ دے اج ماں باپ نو زندہ حویلیاں چ سوا دتا ہے ماں ہور کمرے چ باپ ڈنگراں دی راکھی ستا ہے زندہ ماپیاں چ جدائیاں پانے والو زندہ ماپیاں نو دکھ دینے والو باپ نو تیرے بغیر گھر بھی سونا نہیں لگدا اے ویکھ نظر تے آنل ابراہیم نبی اللہ دا لاڈ
پیغمبر پیارا خلیل چار دروازے نے پوت بھی کوئی نہیں تے تھی بھی کوئی نہیں روندے نے میں تیرے اگے بھی اپیل کرانگا بے اولاد بندے نوں دعوت دے آیا کر بے اولاد بندے نوں دعوت دے آیا کر اولاد والے آؤ عید دا دن ہوئے بے اولاد نو دعوت دے آیا کر یار تیری دعوت دے میرے گھر دے اندر بے اولاد نو دعوت دے آیا کر تیری گھر دے اندر نہیں میرے گھر چ تیری دعوت ہے نیت ہوئے عید دا دن اے دے کول پیسے بڑے نے پر بھوکا کہ عید منگن والا کوئی نہیں بڈھا باپ شعیب تے پت کوئی نہ پئیاں تیاں ہی بکریاں چار دیاں بھلا شعیب دا نہیں سی دل کردہ چکھاں لذت ایش بہار دیاں سنو کون کچھ تو کی کردہ ایتے مرضیاں رب غفار دیاں دار اصل کی دے دے ہم گندے آنے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں کتے پتر دے مونو کوئی ترشد آئے تم بیٹیاں بیٹیاں چاہ دینا کتے بیٹیاں دا کوئی چاہ رکھ دا تم منڈے ہاں دی میڑ پاہ دینا کتے تیاں پتر نالے مال دولت فضل کرم دے می برسا دینا اللہ دیاں مرضیاں نے کھارے دیا باسیاں آج اس درد والی آواز دے اندر تینوں سمجھا جاواں بے اولاد دی زندگی بڑی ازمائش والی ہوندی ہے کدی بارش ہوئے تے قبراں چ جایا کر 2 سال پہلے میرے خالو فوت ہو گئے میں ویرا دفن بھی کیتا بے اولاد سی 1 سال بعد میں قبراں تے گیا روزیاں دے وچ قبراں تے گیا تے میرے منہ دو لفظ نکل گیا ہوندا ہاں میں تیرے ٹھڈ دا جمیا تے ویکھدا سال کیویں لنگدا سی لوکو پھر سال بعد بھی نہیں میرے کول جایا گیا اے بڑی تو پہلوں میں گیا 1.25 سال بعد تے میں قبر تے کھلو کے گل کر دیتی ہن پتہ لگا بے اولاداں دیاں قبراں دے نشان کیویں مٹدے نے 1.25 سال بعد میرے کول جایا گیا اے گل بڑی وڈی ہے ویرا پتر موئے نہیں اے ماں باپ دی قبر ہوئے ویرا کدی بارش ہوئے تے سویرے اٹھ کے قبراں چ جایا کر جے کوئی ٹویا پیا ہوئے تے پورایا کر اے او ماں باپ نے ایک بارش ہونی بدل چمکنا تے آکھنا وے پترو اندر آ جاؤ بدل لشکدا پیا ہے ماں باپ نے آکھنا اندر آ جاؤ بدل لشکدا پیا ہے وے پتر بجلی کھڑکدی پئی اندر آ جاؤ وے بجلی گرجدی اندر آ جاؤ اج ماں باپ دیاں قبراں ٹوئے دے نال پانی نہ بھر گیاں تو کدی بارش تو بعد اگلے دن قبرستان نہیں جا کے ویکھے آؤ پتر موئے نہیں پل دے عالماں پاویں ہو کے مرن فقیر او بہناں کیویں جیوندیاں مر گئے جناح دے ویر پتر موئے نہیں پل دے ناصرا پاویں ہو کے مرن فقیر او بہناں کیویں جیوندیاں مر گئے جناح دے ویر اللہ جانتا پتر ماں باپ نو پل جاندے پر ماں باپ نہیں جے پل دے اللہ جاندا وے حاجی تیر پتر فقیر ہو کے بھی مرے تے ماں باپ نو نہیں جے پل دے پتر موئے نہیں پل دے ناصرا پاویں ہو کے مرن فقیر او بہناں کیویں جیوندیاں مر گئے جناح دے ویر میلا میلیاں دا یاراں بیلیاں دا ایس بچے دی شادی تے سارا جگ آئے گا پر دا بابا نہیں آئے گا بابے دا پیار نہیں آئے گا اللہ جاندا وے سارے خوشیاں دین آن گے پر بابل دا پیار نہیں آئے گا کیوں چھڈ پنجرے اڈ شہباز گئے حاجی تیر دے کر بڑی خوشیاں آن گیاں پر اماں کدی بھی نہیں ہونا ہے گی میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے قاری سلیم عثمانی صاحب دے پنڈ مولانا سید خبیب شاہ صاحب ایک اللہ دے ولی گزرے نے پتر بھی کوئی نہیں ایک تھی جگ تے پر لوگوں میں دیکھے نا سید دی قبر تے جدوں جاواں پنڈ میں ضرور ہو گیا ہونا ہے کیونکہ میری نیت ہوندی ہے شاہ میرے نال بچیاں جیسا پیار کردا سی تے قسمیں جنوں ملنا مسکرا کے ملنا پر چھڈ پنجرے اڈ شہباز گئے آکر اللہ بے اولاداں نوں اولاد عطا فرمائے بے اولاد دی زندگی بڑی مشکل ہے
یہ بھی نہ کیا کر بے اولاد نو تو کدے لئی کماؤنا ہے چلیا جین واسطے کماؤنا پہندا ہے رہن واسطے مکان بناونا پہندا ہے عزت نہ جین واسطے کمانا پہندا ہے بے اولاد نو کدی نہ کیا کر جا پتر اپنے چاچے نہ رہ مر جاؤ تے جائیداد تینوں مل جائے گی چھڈ پنجرے اڈ شہباز گئے تو جتنے گل کرنا ہے تینوں پتہ نہیں ایتھے چن منور صورتاں دیندے قبری پاؤ ایتھے رنڈیاں ہون سہاگنا اجے منو نہیں لتھا چاؤ ایتھے گانے بنن والیاں مارن رو رو ٹاؤ اللہ جاندا چھڈ پنجرے اے میرا رنگ اینا صاف نہیں میرا باپ میرے تو زیادہ سونا پر میں جدو قبر تے جاواں تے شیر پڑھنا انہیں ایتھے چن منور اے حاجی تیر دی اماں نا سونے نہ لدی ہوندی جدو میں آنا ہونا سا نا ملن تے نپی ہے نا ہتھی مٹی پائی ایتھے چن منور صورتاں دیندے قبری پاؤ ایتھے رنڈیاں ہون سہاگنا اجے منو نہیں لتھا چاؤ اے تبلیغی جماعت دے امیر سن حاجی عبدالوہاب صاحب رائے ونڈالے کڈی سونی صورت سی تے لکھاں لوگ انہاں نال پیار کر دینے تے ہتھی مٹی پاؤنی پئی کہ نہیں پائی ہے نا یہ صورتاں پانی پیندی ہیں ہڈ پنجرے اڈ شہباز گئے اللہ جی دی عمر چ برکت پائے چھڈ پنجرے اڈ شہباز گئے کر عرشا مل پرواز گئے کر وتھاں دور دراز گئے فانی چند دن جگ تے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے اتھوں سب مسافر ایک جمعت تو پائی افضل نہیں آئے انہاں دے دادے نے مسجد بنائی تے ویکھ لو نا مسجد ہوتے تے بابا قبراں چ پیو بھی قبراں چ گل مولا عالم سلفی صاحب بھی قبراں چ جانا ہی پیندا ہے نا گل بڑی وڈی ہے پترو گل سمجھانا ہے بابا دی دنیا چ پیندے نے اللہ مینوں دنیا چ اولاد دی لوڑ ہے بابا جی ابراہیم بیٹھے نے بے اولاد دی زندگی ہے می موت دی اگ ہوا وگی لوگ وسدے گھر ویران ہو گئے سنجیاں بیٹھکاں تے لو بولدے نے خالی بندیاں باج مکان ہو گئے جنہ باغاں دے گئے نے ٹور مالی وہ سک کے ڈنگراں مانگ ہو گئے پتر جنہ دے نہیں ہو جہان اندر گومے انہاں دے ناموں نشان ہو گئے میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سنگ چھٹ گئے نے یاراں بیلیاں دا میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر والے امام زادے سنگ چھٹ گئے نے یاراں بیلیاں دا ایک دن اساں بھی مدنی ٹر جانا کنڈا مار کے انہاں حویلیاں دا کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلے آ کوئی پلیا ناستے نخریاں ویچی کوئی ریت گرم دے تھن چلے آ کوئی بھول گیا مقصد آمنڈا کوئی کر کے مقصد حال چلے آ چھڈ مدنی گلا کی کریے ایتھے سارا جگ مسافر کوئی اج چلے آ کوئی کل چلے سارا جہان ہی مسافر میرے بھائی جوید دا بابا بھی مسافر میرے ویرا تو ہی سن کالے وال پرونے ہوئے تے بگیاں پھیڑا پایا ایسے گندی دنیا مگر لگ گئے تو اپنا اگلا ڈانگ گوایا نہ ایسے گندی دنیا مگر لگ گئے اپنی آخرت برباد کر جدو کالیا تو چٹے آ جن سمجھ آسمان دا بلاوان والا ہے موت دا نکارا وجن والا ہے میرے ویرا تیرے پنڈ دا یہ نوجوان میرے ویرا اپنے باپ دی یاد چ محفل سجائی بیٹھا ہے تے گل سننا تو ماں باپ تو بنا تینوں کار دیاں بیٹھ کر سونیاں لگ دیاں تے اے بھی تے مائی باپ نے نا سارا کاری بابا جی نوں سونا نہیں لگدا تے اللہ پاک نوں پتہ کی کہندے نے ارشا مالیا رب حبلی من صالحین
جڑے پاک خلیل پرواندے میں عرض کی تھی مولا مینوں پتر چاہیے پتراں دی بھوک نبیاں نوں بھی ہر نبی نے پتر منگیا ہے سنو میرے پترو جاندیاں باپ دا متھا چومیا کر ماں نوں گلے لگایا کر اللہ دا خلیل بولیا رب حبلی من الصالحین مولا مینوں پتر چاہیے اللہ کریم نے فرمایا خلیل منگیا تو اپنی مرضی نال لینا میں اپنی مرضی دا ہے یا اللہ کس طرح دا دے گا فرمایا یار نے چیز منگی کوئی کام دی دیواں گا اے نہیں کیا اللہ دی توحید سمجھن واسطے ایک نقطہ ہی کافی ہے اللہ نو سمجھن واسطے ایک نقطہ ہی کافی خلیل نے اے نہیں کیا مولا کیویں دیویں گا کیونکہ یار نو پتا سی یار عمرہ دا محتاج میں جد چاہے دے سکتا ہے خلیل اللہ دا عقیدہ سی ان اللہ علی کل شیء قدیر وہ ہر چیز تے قادر ہے جو چاہے کر سکتا ہے وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین مولا کیویں دا دے گا اے نہیں کیا کیویں دے گا کیویں دا لفظ کہندے خلیل نو پیار نہیں سی رہنا کیونکہ توحید تے داغ لگنا سی کہ اللہ کیویں دے گا اے میں تو کہہ سکدے آ ایڈی وڈی مسجد نو پینٹ کیویں کلا کراویں گا اے میں کہہ سکدا ہے ایڈی وڈی مسجد نو اے سی کیویں کرو گے اے میں کہہ سکدا کیونکہ میری نظر چ ہو سکدا ہے کہ بندہ نہ کرن جو کا ہے پر جڑا کہے اللہ کیویں ایڈی وڈی مسجد نو اے سی کرے گا او دا اللہ تے ایمان نہیں رہے اللہ دے بارے ایسا گمان کرنا کفر ہے بولو اللہ دے بارے ایسا گمان کرنا کفر ہے اللہ جو چاہے کر سکتا الیس اللہ بکاف عبدہ اللہ دا کیا میں اپنے بندے واسطے کافی نہیں ہے تے خلیل نے کیویں کہنا فقل حسبی اللہ میرے لیے اللہ ہی کافی ہے نہ دیکھ کیسا جملہ ہے کہ مولا کیویں دا دیویں فرمایا یار نے یار کول چیز منگی کوئی کم دی دیواں گا مولا کیویں دی دیویں گا فرمایا وبشرنا بغلام حلیم میں پتر ہی اس طرح دا دواں گا جے گردن تے چھری بھی رکھے تے سی نہیں کرے گا جے باپ نے پتر منگیا نا تے اللہ نے کہا خلیل انج دا دوں تو کیا رب حبلی دیوی نیک تے دیوی مختی میں دینا بھی کچھ نہیں کہا یہ دا مطلب ہے اللہ نو کسے چیز دی لین دی ضرورت اور جتھے جاؤ خرچہ لگدا ہے اور جتھے جاؤ مال لگدا ہے پر اللہ پاک دی میرے بھائیو شان وہ ہر ویلے لوکاں دے بوئے نہ بھی ونڈدا ہے مگر کہے دے بوئے تو لین نہیں جاتا میں نا مولوی میں گڈی وہ گھر کھلاراں گا جڑا ٹینکی فل کراؤن جوگا تے غریب گھر گڈی وڑنی نہیں تے ٹینکی کتوں فل ہونی وہ بوا ہی چھوٹا سچی گل میرے کو سیدھیاں گلاں جتنا بھی بندہ بڑا ہوئے نا پر وہ یاری جڑی مفاد نہ ہوندی اللہ کہندا کوئی میرا بوا ہے جے منے تے پھر بھی دینا نہ منے پھر بھی دینا سانو ایک طرح کو پانی دی واری نہ لاؤندا ہے تے اسی ساری زندگی ادھر بولتے نہیں کہیں بولنے نہیں بھائی تو میری فصل گوائی سی تے میں نہیں تیرے بول تے سخی شہن شاہ دے زمین تے ایک ایسا بھی طبقہ ہے جڑا اندر رب ہے ہی نہیں اللہ انہوں نے بھی دیتی جا رہی ہے بولو کون دیندا ہے ہاتھ کھڑے کر کے ذرا دسو اچھی اچھی بولو ذرا سنگ دے جی اللہ دے نام تے تانوں بولنا چاہیے او مودی جناب 500 دی مورتی 600 دا سیمن لا کے آندا ہے ارے مہاراج 1 لاکھ دے دو سمانی صاحب ایک اللہ جان تے چلیا تیرا تے رب بھی سچا ہے مسجد گونج جائے اچھی بولو سارا کچھ کون دیندا ہے
سارے دی گل بناوندا اللہ اے بگڑے سارے کم بناوندا اللہ اے اپنے یار دی شان وکھاؤن لی دنیا نو اپنے یار دی شان مناؤن لی دنیا نو اپنے یار دی شان وکھاؤن لی دنیا نو عرشاں تے کول بلندا اللہ ہے لفظ اللہ کہو عرشاں تے کول بلندا سارے قریب بیٹھے جے اچھی آواز نہ بولنا ہے ماڑے آندی گل بناوندا ستے سارے لیکھ جگاوندا سارے آندی گل بناوندا پر اتنے ہوں بیبیاں جاندیاں تویزاں آندیاں نے تویز دے اولاد ہوئے وہاں دا نافتے بن لئی اللہ جاندا پہنے ابراہیم خلیل نو پتر دی لوڑ پئی 80 وریاں بعد او دی کنڈی کھڑکائی پر ان جاندیاں نے بیبیاں تویتاں لے کول پھر جاندیاں کارتے نے آوندیاں خبارتے نے پھر خبار چاہندا سچی گل او بولو تے صحیح خبارتے آوندیاں پھر خبارتے ہوندا کوئی دیکھے نہ دیکھے شبیر تو دیکھے گا یہ ٹی وی چاہندا بہنوں اپنی عزت اپنے ہاتھ ہوندی ہے کسی دے بوئے تے نہ جا نہ کہہ کسی نو کل ہی ایک بی بی دا مینوں فون آیا آندی مدنی صاحب ایک پکھر دے لاگے دے اندر پیر ہے وہ آندا ہے میں تہاڈے جن تد کڈاں گا ہر ویلے تو میرے نال فون تے گل کرنی ہے میرے نال رابطے چ رہنا ہے تیری تصویر میرے سامنے ہوئے تے میں پھر جن کڈاں گا میں کہا بہنے اتنے چلی نہ جائی تیرے جن واقعے انہیں کٹ دینے ویکھو بے ہدایتیں اللہ ہدایت نصیب فرمائے کہو آمین یار سارے یار کس طرح دے بندے نے اے بیبیاں بہنوں چاہیے نہ جان اے ابراہیم نبی نو پڑھن مائی سارا دی عمر 99 سال اما حاجرہ بے اولاد ہے مائی سارا بے اولاد بابا جی دنیا چ بے اولاد ہے نہ بیوی دی بستی کیتی ایتھے سساں بے اولاد نو دی بستی کر دیاں اللہ جاندا بے اولاد بی بی نو نہ ستایا کر نہ دے کول دنیا دے کم ان کول بھانڈے بھی منجوان دینے تے گھر دا مشورہ بھی کوئی نہیں لیندے آندے نے ملازم بن کے رہے نہیں تے تیروں جا ماپیا کر نہ پہنے انج کریا کر اللہ جاندا جڑیاں سساں انج کردیاں نے دھیان نہ میری گل سن لانی پینے جڑیاں نواں نو آندیاں تیرا باپ مر گیا ہے تیری بہن دنیا چ ہے تیرا بھرا ہے تیری عید کیوں نہیں آئی کھارے دیے بہنے سن لا اے گل نہ کیا کر کائنات دے سردار نبی پرواندے نے اللہ دنیا چ خبر برداشت کر لینا ہے اللہ ظلم برداشت نہیں کرتا جڑی بی بی اپنی نونوں کہیں زیور ایتھے رکھ دے بچے ایتھے رکھ دے تیر ہو جاؤ نہیں میری یہ بہنیں اللہ دے نبی فرماندے نے اگر اسے حالت چ بی بی مر گئی تے اللہ قیامت نو رحمت دی نظر نہیں ویکھے گا نا اج گھراں دے کار اجڑے پے نے بیبیاں میرے مار دیاں نہیں تیرے ماں باپ نے عید کیوں نہیں کلی بہنیں لکھ لانا بھابیاں کدے نے ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے کر تیاں دے نہیں کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے اے بھائی آصف جوید لکھ پیار پہنا دے پر بہن سنگ کے کہے گی ویر مینوں اے چاہیدا ہے ویرا پھر پوری بھی نہیں ہوئے گی کیوں بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے کر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دے ساواں نال ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دے ساواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال اوہ ویڑا تے اوہ ویرے اوہ تیریاں جائیاں نے تیرے ویڑے نو سامبن والیاں اج نبی اج ہویاں نے اج
रोंदियां तेरियां जाइयां घर आ जा अम्मा रानिए अज रोंदियां तेरियां जाइयां घर आ जा अम्मा रानिए वाह दुनिया दिया सोने रब्बा एक खेड़ रचाइयो किथे मेरिया जाइयां जमिया किथे वाग पढ़ाइयो जुग जुग जीवन सोने रब्बा मेरे वीर प्यारे मासियां कुटियां ताइयां छड़ के डोली दे विच पैनियां वे बाबल मेरिया कुड़ियां तेरे वल रह गईयां ईदां ते सुबरातां आके सब ने बोलियां पाइयां वेखनी साडियां ईदां तेरियां क्यों ईदां वखानी तेरियां ईदां किवें मैं अज ईद वकावां आजा नी माए रानिए अज रोंदियां तेरियां जाइयां घर आ जा अम्मा रानिए अल्लाह जानदा बैन जी सुन लो कसूरिया खारे दे बासी आओ तो जो मेरे वाल भी कैमरे वाले अल्लाह जानदा तवज्जो मेरे वाल रखनी बड़ी गुफ्तगू सुनने वाली क्या मंदिर जरा समझने वाली बात है बस एक जगह ते रहन दे तवज्जो ना बात चलन दे क्या मंदिर होएगा ऐना मजमा है ध्यान करया जे बड़ी कीमती बात है इंज करके वीरा ध्यान नाल मैं भैणा अगे भी अपील करांगा भैणे गल सुन ला ध्यान नाल बड़ी वड्डी गल समझान लगा है मैं अपनी बीबियां नूं कहांगा भैणो सस तू बननी है पहले बेटी है फिर बहू है फिर मां है फिर तू सस बननी है ते ये सारियां गल्लां याद रखया कर तियां हुंदियां ने दौलतां बगानियां साडा केड़ा जोर बाबला जदों चढ़न तियां नूं जवानियां मापे देंदे तोर बाबला नीवी बाह के उथे तुर जांदियां जिथे देंदे तोर बाबला उच्चा कदी भी नहीं बाबल के बोलियां दुखड़ा दिल वाला दिल विच लै जांदियां बगाने हथ डोर बाबला तियां काश किते ससुरालियां नूं पता चल जाए तियां बाबल दियां बावां ते किन्ने लाड लैके पलदियां मां दे किन्ने लाड लैके पलदियां कदी भी किसी दी बेटी नूं दुख ना होवे कदी भी किसी दियां तियां नूं दुख ना होवे कल मैं एक शादी ते बैठा सा मेरे को एक बीबी कहन लगी मदनी साहब मेरी कोती ते वो दुखी हो गई अल्लाह जानदा है मेरे वीरा ध्यान ना सुन लाओ 3 बच्चे ते तलाक हो गई मेरे वीरा हलात हलाल कम्मा चो ना पसंदी नाम करया कर ऐ मंदिर वेखना ध्यान नाल मेरे वीरा नौवां नूं धी समझिया करो ना अपनियां जमियां ते किसे घर चलियां जानियां ने मन ला यरहम वला युरहम जेड़ा किसे ते रहम नहीं करदा अल्लाह भी ओदे ते रहम नहीं करदा बाबा जी इब्राहिम 80 साल दी उम्र बाबे दी ते अल्लाह मैनू पुत्र चाहिदा है मेरे पुत्रा वेखना घड़ी नजर ना आवे बाप 7 गलियां फिर रहिंदा है मां 7 घर फिर लैंदी है मेरा लाल नजर नहीं आउंदा तू ही बाप नूं वेखिया कर मेरा बाबल किहड़े कमरे अंदर है मेरी मां किहड़े कमरे दे अंदर है ए मंदिर सुनने वाला बड़ी वड्डी गल समझाउणा क्या मंजर होएगा इब्राहिम नबी मेरा पुत्र के बिना घर सोना नहीं लगता ते जिदन पाप अखा मीट गया तेरिया ईदां दे रंग बदल जाएंगे तेरिया शादियां दे रंग बदल जाएंगे ए कुर्सी 2 फुट दी एनू फुट कहंदे ने एनू फुट कहंदे ने इत्थे तेरे बेटे बेटियां बैठे एदी ईद गुजरी है वड्डी इनू पुछया जे बाप तो बिना ईद किवें गुजरी है जवेद नू पुछया जे आसफ पूछया जे ए कुर्सी 2 फुट दी है एनू फुट कहंदे ने एनू फुट कहंदे बुजुर्गो मैं अखां नाल वेखिया जिदन बाप मरे चाचे ताए प्यार ना गल ना लाउंदे पुत्रो असी तुहाडे सिर ते आओ असी खारे च तुहाडे सिर ते आओ मुड़ के यतीम बुढ़े हो जांदे कोई कदी रिश्ता मंगण ही नहीं आया
चाचे रिश्ते बाहरों लभदे ने, मासियां रिश्ते बाहरों लभदियां ने। एवें नहीं सियाड़िया क्या, अल्लाह जानदा मूहां नूं मिला दे, सिरां नूं सलाम। दो फुट दी कुर्सी, एनू पुट कहते एनू पुट, इत्थे तेरे बेटे बेटियां इधर वाले कपड़े पड़ दे, पापा मुझे 5000 चाहिए, पापा मुझे 10,000 चाहिए, पापा मुझे 10,000 चाहिए। पटवा खोल दे, गुस्सा नहीं आंदा। ए दो फुट दे फासले ते यतीम बैठे ने, नजर झुकियां ने, उच्चा नहीं बोलते, बाजू नहीं फड़ते। उन्होंने पता है ये बाजू मेरे बाबल का नहीं, जे 500 देवे तो फिर भी राजी, जे जेब च 500 कढ़िया है ना, इंज करके 500 का नोट देवे, 1000 देवे, इन्ना जिद नहीं की। ताया मैनू 600 चाहिए है, जे 1000 देवे तो फिर भी खुश, इन्ना जिद नहीं की। ताया मैनू 300 चाहिए है, ताया मैनू 1100 चाहिए है। किवें जिद्दां कर, इन्हों पता है साडियां जिद्दां पूरियां करने वाला कब्रां च खारे दे कब्रां च जा सुता वे। वाह रब्बा तेरी करम नवाज़ी, क्या बाप नूं जिगरे दिते। वाह रब्बा तेरी करम नवाज़ी, क्या बाप नूं जिगरे दिते। गड्डी मंगिया कोई दारी ना देवे, इन्हें मरले ना ला दिते। एक महीना किराया ना दईए, लोग बर्तन बाहर न सुटे। वाह बाबल तेरी शान तो सदके, तू लैंटर पा, ये प्राप्ति का काम करदा। बच्चे नूं पुछया जे किराएदार किवें रोलदे ने, वाह बाबल तेरी शान तो सदके, तू लैंटर पा दिते। लख मंगिया कोई दारा ना देवे, इन्हें लखा ना ला दिते। अल्लाह ने दिते मैं सी पाले, मैं सारे लाड लडाए। मस्जिद च मौलवी कवे बिल आया, बाप 500 रुपया कढ़ के देंदा है, अपनी आखरत घट बनाउंदा है। पुत्रो ताडे वास्ते लखा जमा कर जांदा वे, अपनी आखरत नहीं मसीते 500 दिन लग्या घबरा जांदा है, पर तेरे वास्ते लखा जमा कर जांदा वे। अल्लाह जानदा है लख मंगया कोई दारा ना देवे, इन्हें बैंकी ना ला दिते। अल्लाह ने दिते मैं सी पाले, मैं सारे लाड लडाए। जिस शह ते पुत हथ सी रखदा, मैं सारे चाला दिते। बुढ़ा होया जिस दम बाबल, पुत्रा मंजा बुए ते डाया। कंड करके जद पुत्र लंघिया, कलेजा फटन नूं आया। जा पुत्रा सुखी चवसे, असा लिखिया झोली पाया। जो सोचिया सी ताडे बारे, तुसा मुल नहीं पाया। बाबल मोया जिस दम खारे, पुत्रा रौला पाया। लख लगा जे मरने उते, 20 हिस्सा आया। जान कमिया जाहला पुत्रा, इस बाबल दा मुल पाया। लठा लावे ते खतर पावे, इन्हें मथे वाट नहीं पाया। जिन्हें मां नूं रवाया, उन्हें अर्श हलाया। हिल प्यो दा तकाया, उन्हें सुख नहीं पाया। पर खोल के कुरान कहंदा रब रहमान, पर खोल के कुरान कहंदा रब रहमान। कह के नबी सुल्तान फरमान वकरा, शान सब दी है यार आपो अपनी, पर मापियां दा शान वखरा वखरा। मापियां दा शान वखरा, जिन्ना तेनू बोलना ते चलना सिखाया है, फुलावा कुछ ना तेनू कढ़ाया है। धुप्पां विच तेरी छां बन जांदे ने, मक्के ते मदीने वाली थां बन जांदे ने। अज मुल नहीं पाया, मंजा बुए अगे डाया। राखी डंगरां दी पाया, तेनू शर्म न आया। ओ जिन्हें एम ए कराया, तेनू लाहड़ा बनाया।
انا للہ و انا الیہ راجعون. عرض کرنا چاہ رہا مسلمانوں، امام الانبیاء ماننے والوں، اللہ جانتا ہے نہ جی سن لا دھیان نال، ایتھے گھر وچ ماں بیوہ ہو جاندی ہے، ننے ننے معصوم گل نہ لائے، اپنے بابے دے بوئے تے آ رہی ہے. اینا چٹیاں داڑیاں لیا بزرگاں نوں پوچھیا جے، جدوں تیاں اجڑ کے بوئے تے آوندیاں ماپے نہ مویاں چونا جیوندیاں چوندے نے، آندے جدی ایک دھی دکھی ہوئے او دی جد دکھی ہو جاندی ہے. تیاں دے دکھ ماپیاں نوں زندہ قبری پہنچا دیندے نے. کوئی اولاد دا دکھی، کوئی مال دا دکھی، کوئی قرض دا دکھی، کوئی مرض دا دکھی، کوئی ظاہر دکھی، کوئی باطن دکھی، سارا جاگی دکھا نہ پریا پیا وے. اللہ جاندا ویروں ننے ننے معصوم گل نہ لائے. او میرے لال میرے جگر دے ٹکڑے میری بٹیا ذرا بول بابا حکم ہوئے تیے بڈی جانی دل تے پتھر رکھ کے گل کر لگاتی ہے. میرے کو تے اپنا ڈنگ نہیں ٹپدا، آ تیرے بچیاں دی پنڈ کیویں چکاں گا جے کمیں تیرا حق کر دیواں. اے میری صابرہ ماں، اے میری تتڑی ماں، اے میری دکھیار ماں دی نہیں بابا میں حق نہیں کرنا. آ میرے ننے ننے معصوم رل جان گے، آ میریاں تیاں رل جان گیاں، انہاں دے سر تے جوانی کٹاں گی، کل جوان ہون کے بابیلی بن جان گے. پر اس میری تتڑی ماں نوں پتہ ہی نہیں سی پتر جوان ہو کے پنگی پوستی نہیں کران گے، پتر جوان ہو کے رن مریض نہیں کران گے. پر آندے نہیں اگر باپ مر جائے ماواں محنتاں کر کے بچے پال لیندیاں نے، اگر باپ مر جائے ماواں سلائیاں کر کے بچے پال لیندیاں نے، اگر باپ مر جائے ماواں چرخے کٹ کے بچے پال لیندیاں نے، اگر باپ مر جائے ماواں لوکاں دے گھراں دیاں تھاپیاں تھپ کے بچے پال لیندیاں نے. اینا اکھاں نے ویکھیا وے تینوں لگی ہوئے تے خبر ہوئے. اگر باپ مر جائے ماواں شریکاں دے برتن صاف کر کے بچے پال لیندیاں نے، اگر ماں مر جائے اولاد شریکاں دے بوئے تے رل جاندی ہے. مر جان جناح دیاں ماواں سنوں دیندا کون پیار، ماواں باجوں لوگ گرد صدا وانگ جان. اللہ جاندا ویرو بڑی وڈی گل سمجھاؤں لگا وی، سمجھے گا تے بہار آئے گی. اگر ماں مر جائے پتر یتیم اصل ہوندے ماواں رلن نہیں دیندیاں یتیماں نوں. بہت یاد آتی ہے ماں، بہت یاد آتے ہے ماں. میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے، مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے. وہ چاہتی تھی میں کچھ نہ کچھ بن کے آؤں، رب سے ملاتی ہے ماں. بہت یاد آتی ہے ماں، وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو، کبھی میٹھا دودھ پلاتی تھی مجھ کو، کبھی لوریاں بھی سناتی تھی مجھ کو، تھپک کر سلاتی ہے ماں. بہت یاد آتی ہے ماں. اللہ جاندا مسلمان بھائیو ابراہیم نبی نے باپ دی گل کر رہا سا جڑے جد الانبیاء ابراہیم پتر منگیا ہے. مولا کیویں دا دیں گا، مولا کیویں دا دیں گا. فبشرناہ بغلام حلیم. اللہ نے کہا میرے خلیل میں پتر ہی اس طرح دا دواں گا جے گردن تے چھری بھی رکھے تے سی اچھی بولو سی چلیا تیرا باپ اینا کہہ دینا اب باری اتھے لا دے تو مستری نو اشارہ کرنا نا یہ دماغ نہیں ٹھیک تو اتھے لا. تو اپنے باپ تے کہنتے ایک بوا نہیں لا سکتا تے چھری تون جناب یہ رکھا سکتا چھری تلے تون رکھ سکتا. اے ابراہیم اے اسماعیل علیہ السلام پتر ملے نا فران کہنا رب حبلی من الصالحین مولا میں پتر چاہیے. اللہ کریم نے فرما خلیل منگیا تو اپنی مرضی نہ لے دینا میں اپنی مرضی دا ہے. یا اللہ کس طرح دا دوں گا یار نے
فبشرناہ بغلام حلیم، میں پتر ہی اس راتا دواں گا جے گردن تے چھری بھی رکھے تے سی نہیں کرے گا۔ اللہ دے کم دی شان دیکھو، گردن تے چھری بھی رکھے تے سی نہیں کرے گا۔ پتر مل گیا چم دے پے نہیں، باپ نو جدو پیار آئے، ماں نو جدو پیار آئے، پتر دا مکھڑا چم دے نے۔ اج کھارے دیا باسیا مینو دس تو کنا کو ماں باپ نو چمنا ہے؟ ماں باپ نو جدو پیار آندا سی تینوں چم دے سی، کنا پیار سی تے چلیا تم کدی چمن دی بجائے تو تے نال سلام سیدھے منہ نہیں لے کر۔ اللہ جاندا انا للہ و انا الیہ راجعون۔ لفظاں تے غور کرو نا ذرا دھیان نال۔ جد الانبیاء ابراہیم چوندے پے نے، مالک نو خیال آ گیا میں دیکھا نا خلیل کتے بہتا پیار پتر نال نہیں تے پا رہا، یار نو اینی بھی برداشت نہیں گی کہ میرے نال زیادہ محبت پتر نہ کرے۔ اللہ نے نبیاں دا امتحان لیا ہے، اللہ تو علاوہ کسے نال زیادہ پیار نہ پاویں، اللہ تو علاوہ کسے دے نام تے ایسی چیز دسنا جی دنیا چ نظر نیاز پیش نہ کری جنہ مالک ناراض ہو جائے۔ مکھی بھی کوئی مار کے کمی اللہ تو علاوہ کسی دے نام تے سڑ دے، اس مکھی نو ہی نہ سٹی، کیونکہ جڑا کہہ رہے ہیں وہ تے اتنا بھی مالک نہیں کہ مکھی وہ دے کول گلاب جامن دے وچوں تھوڑا جہا شیرا کھو کے لے جائے، وہ مکھی دے کولوں شیرا بھی واپس لین دی طاقت نہیں رکھدا۔ یہ بے نیاز نو ساریاں شاناں پھردیاں نے، مکھی بھی مار کے کسی دے نام تے نہ چاڑی۔ پتر بابا جی ابراہیم پیغمبر دائے، پتر بابا جی دائے اسماعیل نام ہے۔ اللہ نے کہا میرے خلیل جڑی چیز تینوں سونی لگ دی ہے میرے رستے چ ذبح کر دے۔ 8 ذوالحج نو خواب آیا، کنے نو؟ 8 ذوالحج نو خواب آیا، 8 بھی آیا، 9 بھی آیا، 10 نو بھی آیا۔ اللہ تانوں بھی مکے لے جائے تے مینوں بھی لے جائے تے منا جو جگہ ویکھ کے آئیے جتھے یار نہیں یار دے نام تے بچہ ذبح کرن دیاں تیاریاں کیتیاں سی۔ کھارے دیا باسیا سن لاؤ 3 دن خواب آیا ہے۔ اللہ کریم نے کہا جڑی چیز سب تو سونی لگ دی میرے رستے چ ذبح کر دے۔ کھارے دے کروڑ پتی ہو، لاکھ پتی ہو، قربانی ہو دی قبول ہوئے گی، جنی حیثیت ہوئے گی اونی مہنگی تے اتنی اچھی قربانی کرے گا پھر تیری قبول ہوئے گی۔ لکھ لا دھیان دے نال، اللہ جاندا میرا دھیان نال گل سن لانا۔ جڈا بندہ صاحب حیثیت ہوئے اونی مہنگی تے اونی سونی، اونی وڈی تے اونی موٹی تازی قربانی او دے دربار اندر دینی ہے۔ نہ کھور پہنچنے نے نہ کھلا پہنچنی ہے، او دے کول نہ چربی پہنچنی نہ پسلیاں پہنچنی ہے، نہ بکرے دیاں لتاں پہنچنیاں نے، تیری نیت پہنچنی ہے۔ سیڈ تے ہو جاؤ نا بچیو، سیڈ تے ہو جاؤ، ادھر ہو جاؤ۔ اللہ جاندا میرا ذرا دھیان دینا، امام الانبیاء ماننے والا اللہ کو تیری نیت پہنچنی ہے۔ جے رب ملدا ہونا تے ملتا ڈڈیاں مچھیاں جے رب ملتا مول منایا تا ملتا پیٹا سسیاں جے رب ملتا ہو جتیاں ستیاں تا ملتا بلدا کھسیاں باہو ربی تینا ملتا وہ نیتا جنا دیاں اچھیاں۔ ہن بندہ جو 10 لاکھ دا مالک ہے تے قربانی کرے 10,000 دے لے لے دی تے انہیں پولیس رات دے وچ گھر جا کے دھکا دینا، سچی گل۔ انہیں آنا مولا چنگا پلا میں لے لے تے بیٹھا
ते विचकार इन्हें आन के सुटिया। अल्लाह ने कहा जे दी सेवा चंगी करदा तोड़ लैके लंघ जाना सी, तेरी नीयत च खोट सी। चंगे भले मैं अमीर बंदे वेना जिन्हां दी कुर्बानी हाथ लाई है ना ते बकरे का लक टुट जाता। चले अमीर ए पिंड वालों तो बड़ी फैंटी लगनी, खारे पिंड के जिमीदार ना इन्होंने बड़ी फैंटी लगनी क्यामत नूं कि अपनियां मज्जां दे रोज गोए ढो लेना सा, एक मेरे नाम ते वच्छा नहीं पाल सकता सा। अपनियां दे सत सत दे पट्ठे लियाउंदे, सौन भादरों च भी लियाउंदे ने कि नहीं लियाउंदे? बोलो कि मर गए जी, सच्ची गल है। हुण सच्ची गल मैं कही है तो हुण चुप हो गए जी, चुप्पा मट गए जी। अल्लाह तवज्जो मेरे वाल पुत्रो, ध्यान कर ध्यान। जेड़ा पिंड दा बंदा घर च दो मज्जां रखियां ना, अगर वो कुर्बानी नहीं पालदा उन्होंने कबर च फेंटी लगनी है कि अपनियां दो मई पाल लियां सी, मेरे नाम ते एक कट्टी भी नहीं पाल सके, एक बच्चा भी नहीं पाल सके। कभी पालो करोगे कि नहीं हो? हाथ खड़े करके वादा करो, करो करो हाजी कर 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 पालोगे। हुण काम पर मैं करवाना है। चलियो असी तो लाहौरी हैं, चलो असी नहीं पाल सकते तो तुसीं ते जिमीदार लोग। लाल शर्ट हाथ खड़ा करो, हाथ खड़े करो सारे, करो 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 पुत्रो, हाथ खड़े करो सारे करो। अल्लाह जानदा अपनियां मज्जां दे डंगरां दे पट्ठे लै आउणा है, अल्लाह दे नाम ते डंगर पालिया कर ओदे दरबार वास्ते। ऐ जरा ध्यान मेरे वाल गल सुनिया जे। अल्लाह जानदा मेरी ये भैने तू ही सुन लाओ, बाबा जी इब्राहिम ने पुत्र पालिया है, अल्लाह नूं सोहना लगा है। अल्लाह कहंदे ने खलील मैं वेखना है तेनू मेरे नाल बहुता प्यार है, इस बच्चे नाल बहुता प्यार है। सुनिया जे तीसरे दिन जेड़े वेले ख्वाब आया, तवज्जो मेरे वाल भी कैमरे, जेड़े वेले अल्लाह दा खलील बोलिया मौला जेड़ी चीज मैनू सोहनी लगती है मैनू प्यारी लगती है, पर है तेरी है। उच्ची बोलो किदी है? कहते मौला पुत्र मेरा है पर दिता तेरा है, अमानत तेरी है। कहते ने क्या पेशी करूं तुझको, क्या चीज हमारी है, ये दिल भी तुम्हारा है और ये चाबी तुम्हारी। मिलके खलीलुल्लाह दी सुन्नत अदा होवे, सारे दी आवाज निकले, ठंड पै जावे। ये गल मैं कवां सरूर नहीं, तुसी कहो सरूर नहीं। हाजी तैर अगे बच्चा लेते आवे, सुमानी साहब छुरी हाथ विच होवे, पुत्तर दी थोन ते रखी होवे ते खलीलुल्लाह क्या होवे, ये दिल भी तुम्हारा है के ये दिल भी और ये चाबी तुम्हारी है। कुर्बानी दिलो जानम क्या चीज हमारी है। नबियां दे दादा दा कीता है, नबियां दी भी शै कोई अपनी नहीं। मौला पुत्र भी तू दिता है, तेरे नाम ते वारन ली तैयार बैठाई। अल्लाह मेरी ते शाही कोई नहीं, तुझे दिता तेरा दिता तेरे तो वारिया। किने दिता? उच्ची बोलो सारे हाथ खड़े करके। अल्लाह ने दिता है ते खलील भुलिया नहीं। असी इत्थे आके भुल गए हैं ना, असी गड्डियां नूं जुत्तियां बन लियां, जुत्तियां क्यों इनू नज़र नहीं लगती, तो एक जुत्ती अपने गल च पा ला तू तो मैनू ये तो भी सोहना लगता। गड्डियां नूं नज़र तेरिया जुत्तियां लाउंदियां ने ते तेरी नज़र कौन लाउंदा? अल्लाह। है जी मैं लिया 8 बकरे ते बकरे मैं मंडी च लै रहा हूँ ते मेरा सौदा हो गया पक्का। मैं 55,000 आंदा लियाओ फड़ाओ, मैं उरा फड़ा तो वह ना गानी खोलन लगा, बकरे दी गानी खोलन लगा ना। मैं क्यों खोलन लगा? बकरे का सौदा हो गया मेरी। कहता चल तवीत खोल लैंदे, वो उन्हें एक तवीत बनिया।
میں آخیا جا انتریا یہ بکرے بھی تمیت پائی دا میں تو اس واسطے پایا ہونا بھی مولوی ریٹ بہتا لاوے دیکھو جنہ قوماں چ بکریاں تمیت پاؤن لاپن بنے گا کی چپ کرو پترو دھیان کرو ادھر نکر چ ادھر آ جاؤ دفاع جو ادھر دفاع جو ادھر بے ہدایتے ہو چل ادھر سائڈ تے آؤ جلدی کر اگے اسی پی ٹی آئی تو تانگے ہوں تھی لگ پہ جے اللہ جاندا ہے توجہ میرے وال گل بڑی وڈی ایمان تازہ وے اللہ راضی جو ہن سائڈ تے رولا پایا میں لتر ماراں گا توجہ رکھیا کرو اللہ رسول دی گل دھیان نہ سنیا کرو کڈی تسلسل نہ بات چلدی پئی ہے ذرا دھیان میرے وال اللہ دا خلیل ہے پتہ کی بولے اللہ کریم نے خلیل اپنے پتر نو بھی پوچھ لے اپنے پتر نو بھی پوچھ ذرا سنیا جے اپنے پتر نو پوچھ اللہ دا خلیل گیا سنیا جے کمیں باپ دی عزت کرنی ہے میں نے کہا یا بنیا انی ارا بالمنام انی اذبحک فانظر ماذا ترى کہندے ہو میرے لال ہو میرے مکھن ہو میری ملائی ہو میرا چان ہو میرے سونے ہو میرے ہیریا گل کوڑی ہے انداز مٹھا ہے بولو گل کوڑی ہے انداز مٹھا ہے میرا گل دسن والا بھی نبی ہے سننے والا بھی نبی ہے یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو دعوے فرزندی کہندے پترا میں خواب کے آئے گردن تیری ہے چھری میری ہے پتر نو پتہ لگ گیا نبیاں دا خواب بھی وہی الہی ہوندا ہے نبیاں دا خواب بھی وہی الہی ہوندا ہے کئی بکواس کردے نے میرا فیس بک دے کہ نبی نو خواب آیا یہ خواب بھی کوئی گل ہوندی ہے لوگوں نبیاں دی خواب تے جرا کرنے والے انبیاء دا خواب بھی وہی الہی نبوت دا 40واں حصہ وہی الہی نبی پاک نو 6 مہینے خواب ہی آئے سن بولو کنے مہینے 6 مہینے حضور نو خواب ہوندے تے اسی گلاں کرنے فیس بک تے توجہ کرو بچے دھیان کرو ہوں میں دوالے ہو گیا تاڑے میں 5 منٹ تاڑتے گیڑا ہونا تانوں سدھیاں کردا جویں عمران خان نے تانوں سدھیاں کیتا توجہ میرے وال چپ کر کے بیٹھ جے گفتگو سن ایک چمونے لڑتے ہیں سویرے نو ہسپتال لے جایا جی اللہ جاندا ویکھ لو نا پوری مسجد دے اندر پھردے نے بابا جی ابراہیم پتر اگے پیا ہے پتر میں چھری پھیرنی اچھا بھی دسو بھائی کڈا کوڑا لفظ کیا ہے ایتھے اینے بیٹھے تاڑے چو کوئی بندہ کہے نو کہے تینوں میں چھرا پھیرنا ہے انہیں ادھر آیا نا میں تینوں پھیرنا اج کل دے پتر نو پیو کہندا نا تے منڈے آکھنے بابا ہل گیا پہلو آپ ہی پھیر دے نے اینیاں جو انہیں پھیرنا اے اج دی اولاد پر بابا جی سی نا تے اے بدلہ کتھوں ملیا سنیا جے پتر نو کہا میں چھری پھیرنی تے پتر نے کی کہنا ہے کالا یا بت قلما تمر اے میرے ابو جی یہ کیوں کیا ہے سنیا لار جمنا کا واجرنی منیا اے ابراہیم تو میرے رباں دی پوجا نہیں کردا میرے بتاں نو رب نہیں مندا پیو دادے دا دین نہیں مندا میں تینوں پتھر ماراں گا سنسار کراں گا کروں کڈاں گا تینوں پتہ نہیں میں کون ہے لامن المقربین میں نمرود دا خاص درباری ہے تینوں پتہ نہیں لوکی میری عزت بڑی کر دے تے تو بتاں دی توہین کرنا ہے تے میرے رباں دی توہین کرنا ہے لار جمنا کا واجرنی منیا میں تینوں پتھر ماراں گا سنسار کراں گا متھا پاڑ داں گا کھبانا کھول داں گا تینوں ٹنگا کر دواں گا اکھ کر دواں گا پتھر مار کے سنسار کراں گا میرے گھروں باہر نکل جا تے ابراہیم کی کہنے میں اچھا ابا جی دوبارے واسطے رہن میں تاڑے بارے کچھ نہیں کواں گا نہ تھانے جاواں گا نہ کچہری جاواں گا ابراہیم جتھے بھی وسے گا تانوں میرے ولوں ٹھنڈیاں ہواواں آن گیاں میاں صاحب فرماندے نے لکھاں پیر میری لگ دے تے چھڑ جاندے کئی کچے جڑے پکن لال محمد تے اوہی کھاندے
जिन्ना बेरा च रस होवे वट्टे भी ओए बाबा जी चुप रहे अब्बा जी मैं तुहाडे लई दुआ ही करा बोलो की करांगा दुआ ही कारी साहब इस मस्जिद इमाम साहब का की नाम इत्थे आ जाओ मेरे को की नाम कारी साहब का आ जाओ इत्थे को पुलिस ने फड़ना तुम इत्थे आओ मेरा ताया की नाम ताया अब्दुल अब्दुल भाई अच्छा मुहिमन अच्छा जी ये बड़ी वड्डी शख्सियत के नाम नाल इन्हां दा नाम है मौलाना ताउल मोहम्मद ओ बुखारी उन्हां दे बेटे का नाम ही है अल्लाह जिन्हें बैठे ने आना कबूल फरमा हजरत साहब नमाज पढ़ाई मैं पिछे पढ़ी बड़ा सुकून मिलया अल्लाह वाज च होर बरकत फरमाया वीरो कुरान नाल बंदे दी लज्जत जबान दी होर वध जांदी बाबा जी इब्राहिम है ना कहंदे ने पुत्र मैं तेनों लाल कर आज जवाब कदों मिलने लगा जेड़ा करना है वो भरना है जेड़ा बीजना है वो वढ़ना है बोलो जेड़ा बीजना हो वढ़ना है आंदे फकीरा तेरी चौंपड़ी सर कटियों के पास जो करनगे सो भरनगे तू क्यों ना दास बाबा जी ने कहा पुत्र मैं तेन छुरा पर अल्लाह ने कहा अज उस गल का जवाब दे दे पत्थर अगे इब्राहिम नहीं सी बोलिया अज छुरी अगे तू नहीं बोलना इस गल का जवाब मिले बाप नू जी कहन लगे इब्राहिम जमीन ते क्या या आबाती ले माता बुदू माला यसमाऊ ए मेरे अब्बा जी जिन्हां दी तुसी इबादत करदे जे ना सुनते ने ना वेंदे ने ना खांदे ने ना कुछ करते ने अब्बा जी यही क्या या आबाती जमीन ते या आबाती क्या अल्लाह ने रिश्ते कुरान बना दिता चले अपने बाप नू अबू जी क्या करो हुण कई बंदे ने पूछिए ना कित्थे चलना है मैं जियां लैन चला उन्हें बेगम का नाम ही जी रख लिया जिदा नाम बेगम है उन्होंने जी कहते हैं तो जिन्हों जी कहना है उन्होंने जी नहीं कहते बोलो उन्होंने जी तो कुर्बानियां रच के कर दे चलिया कुर्बानी ते ना है बाप की फर्मा बरदारी का ते तू बाप नू कुर्बानी के गोश्त के लागे नहीं बहन देना तो कई दियां फ्रिजां इन्नियां भरियां ने अल्लाह जानदा है कई दे गोश्त नू नमूनिया हो गया रंग बदल गए गोश्तां दे इन्नियां भरियां गरीबां नूं देंदे जे देन भी तो पसलियां चर्बी लत्तां पूरियां ही रखियां तो फिर पुलिस रात ते चर्बी आएगी ना लत्तां तो तेरे घर पईयां सही गल मानी साहब उत्थे चर्बी आएगी ना जिहड़ी शै लोकां नूं खवाउणी है अल्लाह करे बत्ती ना 3 दिन आवे एक गोश्त वाला स्यापा तो मुके ना चलिया बंदा सारा साल ही खांदा है गरीबां नूं दिया कर एक दिन हांडी रज के गरीब ने खा ली तेरी अल्लाह पुलिस रात चंगी कर देगा पुलिस रात चंगी कर गरीबां लई काम करिया अल्लाह जानदा खलील पुत्र नूं क्या बेटा मैं ते आना पुत्र की आंदा या आबाते कलमा तोमर ए मेरे अबू जी जिवें तू राजी में मैं राजी अल्लाह दा खलील बोलिया पुत्रा छुरा फिरेगा दर्द बड़ी होएगी पाक जबी लाज कर दे बाबा एहो जे 1000 इस्माइल भी होण ओदे नाम तो वाल देवी पुत्र लब जांदे ही मौला दी मोहब्बत रोज रोज नहीं लभदी पुत्रा चुरी फिरेगी तकलीफ बड़ी होएगी बड़ा दर्द होएगा इस्माइल नबी कहने जब जो इश्क में होती है वो जबा ही नहीं सितम मोहब्बत